دو مگریاں سیالے دیاں چنگیاں تگڑیاں۔ میں کتر لاپوں گا تے توں لاپیں بھراوا۔ لو جی، لد کے تر پئے۔ اوہنے کہیا اج تہاڈے ہتھے لگ گیا، وڈا کنجر ہووے جیہڑا گانہہ توں آوے۔ یا تاں مینہہ آ جاوے تے یا ڈراوے نا بدل جیہڑا آؤندا نا جھڑ جھڑ پیا گڑ گڑ کے، ایہہ کم ماڑا۔ لو جی ماشاءاللہ دیوار ایدھروں نا گروو لگ گیا پراپر۔ گرمیاں چ پٹھے 5-7 سالاں بعد وڈھن لگا تے بڑا جگرا کر کے آیا، موسم ٹھنڈا کر کے۔ نہیں ہٹ سکدا، نہیں ہٹ سکدا، نہیں ہٹ سکدا۔ اج بڑے چاء چڑھیا، اک چاء ایہنوں چڑھیا، اک میری بےبے نوں چڑھیا چاء اج۔ اللہ کرے معاف، رب کسے تے ایہہ ٹائم نہ لے کے آوے۔ کتے پے جاوے مینہہ۔ اوئے نہیں یار۔ اوئے ہوئے۔ جیہڑے بندہ لین چلے آ تے اوہ کہوے میں آؤں گا پرسوں نوں۔ ہاں۔ تے تسیں پاؤ سویرے مینہہ چ پٹھے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ دن چڑھ گیا، سورج نکلدا پیا وا۔ میں کہیا آپاں وی آئیے باہر تے کم کار جیہڑا وا آپدا کریے شروع۔ تے ایدھر نکلدیاں پئیاں جی دھاراں، گاں چوئی جاندے ابو۔ سیم صاحب ایدھر لگے ہوئے آ پانی پاؤن بچیاں نوں۔ فیڈ آ گئی ایہناں دی، ایہناں نوں فیڈ پا۔ پا دے، پا دے، پا دے۔ اندر پرے دور سٹ نا دور۔ سورج تقریباً نکل آیا وا تے پٹھے وڈھے پئے اپنے ڈھک دے وچ۔ چاچو نے کل شامیں ہی وڈھ دتے سی تے اوہ آپاں ہن لیاؤندے آں چک کے۔ سائم لے کے آؤندا ریڑھی، پٹھیاں والے ڈھک دے وچ کرے کھڑی تے آپاں لے کے آئیے پٹھے چک کے۔ نال پہلاں چھڈ دئیے ایہناں نوں، آ جاؤ وی بچو باہر، تاکہ ایہہ آپدا دانا پانی جیہڑا وا چگن۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو، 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 چلو۔ ڈالری وے ڈالری۔ چلو وی چلو، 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 چلو۔ او تیری۔ چلو وی چلو۔ چلو جی۔ ایہناں نوں وی چھڈ دئیے۔ آ جا وی، آ جا، آ جا، آ جا۔ چلو جی۔ لو جی، ایدھر لاچی وی چھڈ دتی اے سائم نے تے نال ہی ڈالر وی چلا گیا، ایہنوں وی چھڈ دئیے آپاں۔ آ جاؤ وی بچو باہر۔ لو جی، ایدھر کھڑوتی آ جی ایمبر رانی۔ ہاں وے لاڈ رانی، کیویں آ؟ ٹھیک اے؟ ہیں سونیا نونیا، او میرا پگا۔ لو جی، آپاں چلے آں پٹھیاں والے ڈھک دے وچ پہنچیے تے جا کے ٹائمو ٹائم آپدا نا کم نبیڑیے۔ اج کم اج تہانوں پتہ کہ واہوا سارے آ تے کم جیہڑا ٹائم نال نبڑیا بڑا ضروری آ۔ سورج نکلن توں، دھپ نکلن توں پہلاں پہلاں، مستری آؤن توں پہلاں پہلاں نبیڑ دینا۔ ہاں چوری چل چلیے۔ لو جی، ریڑھی لے کے آئیے۔ چل وی۔ لو جی، چڑھا لئیاں باہواں شاہواں کہ پچھ نہ لگن پٹھیاں دے۔ تے اسیں تر پئے آں پٹھیاں والے ڈھک نوں۔ تے ایدھر کہندے ٹونی وی آیا بیٹھا۔ سنا ٹونی، آیا بیٹھا سویرے سویرے۔ اسیں وی اج تیرے نال دے ای آں ویر۔ اسیں وی سویرے سویرے وڈھ کے، اللہ رکھے خیر، اڈے سٹ کے تیرے توں پہلاں کتر لینے اسیں۔ ہیں؟ ایداں دیاں گلاں نہیں پچھی دیاں ہوندیاں۔ سانوں جدوں پتہ ہووے نا وی آپ کرنا وا، اسیں ٹائمو ٹائم نبیڑ لینے ہوندے آں۔ گاواں نوں نہیں پتہ لگن دئیدا وی ہوئی کیہڑی آ۔ نہ ایہہ کم نوں پتہ لگدا وی ایہہ کی ہویا۔ ایہہ کی ہویا؟ اچھا، ہن توں لدیں گا؟ وڈھن والے ہیگے آ کہ بہت آ؟ نہیں، نہیں، بڑے۔ پٹھے، پکی گل آ؟ پٹھے جڑے چنگے۔ اچھا، جڑے چنگے۔ چل فیر، بسم اللہ۔ اچھا، پٹھے جیہڑے نا چری دے تے باجرے دے، ایہہ بہتے اوکھے آ وڈھنے۔ ہووے نا دوجا، برسن، سب توں سوکھا کم برسن دا وا۔ اوہ داترا پھیر وڈھنے وی تے لدنے وی سب توں سوکھے اوہ آ۔ کنڈ شنڈ ہے نہیں اوہناں دی۔ کنڈ ہے نہیں گی، سکون نال لدی آ اوہ تے وڈھی آ۔ ایہہ چنگا اوتھے بھار ڈھاؤنا لدے گئے۔ دو مگریاں سیالے دیاں چنگیاں تگڑیاں۔ میں کتر لاپوں گا تے توں لاپیں بھراوا سیالے پٹن۔ ٹھیک اے، کتر کے تے میں مڑ کے سٹ دوں گا سیالے۔ لو جی، لد کے تر پئے آں۔ تے چودھری صاحب، سائیڈ دی لنگھاؤ ذرا کی۔ ہاں، بس ٹھیک اے، اوکے۔ لو جی۔ لئی چل، لئی چل، جا کے نا سدھا لا۔ لاہ دے، لاہ دے، لاہ دے۔ میں لد گئے۔ لو جی، آخری ہبہ۔ ہاں، پیر دے۔ اللہ دی سپرد۔ او ایدھر پٹھے کتری جانے آں تے باہر پا تے بچیاں نوں تے مجھ نوں میں سیلے پا کے تے ہرا لا تا وا۔ ہن رہ گیا اندر۔ سیلے ای پٹیا پیا تے بس آہ پٹھے کتر لئیے تے فیر اندر وی پاؤنے آں، گاواں کھڑیاں۔ جان دے بئی، جان دے۔ ادھر ماریو۔ اودھر، اودھر سٹ دے۔ ایدھروں شروع کر دو۔ پٹھے پائی لئے آ کتر اسیں۔ ہن صرف اور صرف سائیلج، اس توں بعد اتے مگرے تے کھرلی آپاں کر دینی فل۔ پیر چلا تا؟ اک واری سدھے کر آ۔ بس فیر۔ مستری اپنے ہلے آئے نہیں گے، اٹھ پورے ہو گئے اک تے اک رکھ کے۔ ہن آ جاندے مستری وی، مڑ کے اوہناں دا کم شروع ہو جانا۔ آہ اپنا اللہ رکھے خیر نبڑ گیا بس تقریباً۔ مگرے رہ گئے آ چار پاؤن والے، تن توں چار۔ باہر والیاں نوں پا تے نا؟ ہیں؟ ہاں۔ باہر والیاں نوں پا تے؟ ہاں، ہور کھادی جاندے اوہ وی۔ ہیں؟ چل، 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 چل۔ مار تا سیمیا، یقین من جا۔ مگرا، آہ مگرا ایہنے نا چنگا ٹھکا ہویا۔ ہس کے پایا۔ کہندا تھوڑا پچھلے چ۔ ایدھر کھول، کھول۔ کیہا وی تھوڑا۔ ایہنوں وی کھولیا کر، میں ای کھولنا اک ہتھ نال۔ طاقت بنوگی۔ میں کیہا سی بھراوا، ایہہ تھوڑا وا، اینا نہیں سی کیہا۔ میری اگلی واری جان کڈھ دے۔ چل بے چل۔ ہاں۔ کوئی نہیں۔ خیر، کوئی نہیں۔ گل اوہ بنی اے نا، اوہنے کیہا اج تہاڈے ہتھے لگ گیا، وڈا کنجر ہووے جیہڑا گانہہ توں آوے۔ توں رہنا ای ایتھے، جانا کتھے آ؟ چلو جی، پٹھے رہ گئے بس، اینا کم آ۔ نہیں، اگے اینا کو کم ای سی۔ آہ مگرا چکا کے توں مینوں دسیا وی اینا کو کم نہیں ہیگا۔ میں کیہا فیر پتہ روے نا۔ لو جی، ماشاءاللہ، گاواں لگ پئیاں پٹھے کھان۔ پٹھے گئے اپنے پیک، کم تقریباً گیا، تقریباً نہیں، نبڑ ای گیا۔ صرف اوہ پنج ڈنگر رہ گئے پانی پیاؤن والے۔ پانی لا کے، پیا کے تے بنھ دینے آ۔ رب نے اج کیا موسم کیتا ہویا، جھڑ لگا ہلکا ہلکا، ہلکی ہلکی جیہی ہوا وگدی آ بس، تے ماشاءاللہ سکون آ۔ ایدھر اپنے آئے ہوئے جی مستری پہنچے ہلے ہنے آ۔ میں کیہا وی پہنچیے گھرے جا کے باقی کم کار دیکھیے۔ کہندے وی سرفراز آ گیا۔ سرفراز صاحب سناؤ۔ الحمدللہ پہنچ آئے او ماشاءاللہ۔ چلو، اج تے رب نے بڑا سوہنا دن لایا ہویا، جھڑ ای بڑا اے۔ چلو اللہ خیر کرے۔ بناؤن لگے سیمنٹ، ہیگیاں بوریاں باریاں سیمنٹ والیاں؟ بہت آ۔ اج دا دن ایہی لگنی کہ اک ہور چاہیدی؟ چاہیدی آپاں نوں۔ اچھا، اج اس پلستر ہونا، مطلب دھاراں لگنیاں، پلستر ہونا۔ کل جیہڑا نا آپاں نوں گھٹ ای سیمنٹ چاہیدا سی۔ ہاں، ہاں۔ تے اس وجہ نال سیمنٹ آپاں نوں چاہیدا وا۔ چلو اللہ خیر کرے، کوئی نہیں، لے آؤنے سیمنٹ دی کیہڑی گل آ۔ لو جی، کم ہو گیا شروع ایدھر۔ دن بڑا سوہنا لگا، اللہ خیر کرے، اج سارا دن جیہڑا نا کم کافی نبڑوگا۔ مولوی وی آ جان، اوہ وی آ کے سیلنگ والا اپنا کم سٹارٹ کرن تے اپنا دن جیہڑا تقریباً شروع ای اے، تقریباً کی شروع ای آ۔ سو بس ہن دیکھدے آں کہ اگے اگے اپنا دن کیویں لنگھدا وا، اللہ خیر کرے۔ ایدھر وی اشفاق لگا ہویا وا۔ ہاں جی اشفاق صاحب، سناؤ، لائیے نے پانی؟ چلو کل وی ترائی ہوئی، اج وی، اج ودھیا ہو جو کم ہے نا ایتھے۔ اوہ وی کہندے وی بارش بورش دا ای بنیا پیا پروگرام۔ امید تاں نہیں اے، اللہ خیر کروگا، نہیں پیندی یار۔ ہاں، دیہاڑی کو رک ای جاوے تاں اپنا پلستر ہو جائے۔ ہاں، اللہ خیر کروگا، نہیں ہوندی۔ چلو، یا تاں مینہ آ جاوے۔ تے یا ڈراوے نا، بدل جیہڑا آؤندا نا جھڑ جھڑ پیو گڑ گڑ کے، ایہہ کم ماڑا۔ ایہہ سانوں وکھرا جیہا ڈرائی کھڑا وا۔ 3:30 نکلدے آ، جھٹ پچھوں سرفراز سوچدا وا کہ مصالحہ بناواں یا نہ بناواں۔ ہیں سرفراز؟ اسیں کہندے تہاڈا نقصان نہ ہووے۔ نئیں، اوہی گل آ بئی سوچدے آں اسیں بار بار۔ ایں پہلاں تانہہ نوں ویکھی دا وا، فیر اسیں سوچی دا وا کہ بنا لئیے۔ موسم ہیگا خراب۔ ہاں، ہاں۔ اسیں کہندے سیمنٹ جیہڑا بناؤنا ضائع نہ ہووے۔ دوواں بوریاں دا بنا لو۔ فاقہ تے کہندا جو مرضی کر لو بس، ہیں۔ لو جی، ماشاءاللہ، گل ایہہ آ وی آہ پاسا ہونا ہو گیا سٹارٹ۔ ایہہ اج نکل جانا، اللہ رکھے خیر، ایداں ای اشفاق صاحب؟ انشاءاللہ اس دروازے تک کم ہو جانا تے پلر وی کر دینا اوہ دروازے والا، ہے نا؟ اوہ دو اٹاں جیہڑیاں چار لگنیاں۔ ہاں، لو جی، ماشاءاللہ، آہ کم ہو گیا۔ اک ویر کہندا سی یار بئی کم جیہڑا ہوندا نا، سانوں ڈیٹیل نال وکھایا کرو۔ کہندے کہ اسیں کنسٹرکشن سٹارٹ کیتی آ، کجھ دیکھن نوں مل جاندا، سکھن نوں مل جاندا۔ ظاہری گل آ، اسیں وی دیکھدے آں سر، جدوں کسے دے مطلب کم ہو رہیا ہووے، کوئی ویڈیو سامنے آ جاوے، اسیں وی دیکھدے آں کسے دا وی اوہناں نے کی کیتا، 100 آئیڈیاز مل جاندے آ۔ سو میں ہن کوشش کروں گا نیکسٹ وی جدوں وی مطلب کوئی کم ہو رہیا تے میں تھوڑا ڈیٹیل نال تہانوں سمجھاواں یا میں وکھاواں یا مستری نوں پچھ لئیے۔ کیوں مستری جی؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ سر سانوں پہلاں ایہہ دسو وی آہ جیہڑا سینٹر لایا تسیں، ایہہ زیادہ اتے لا دتا۔ تھلوں اپنی دیوار نا زیادہ نا ایدھر اچی۔ اچھا، ایدھر اچی آ۔ بھرتی پینی۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ایدھر رہ جانی، فٹ پوری رہ جانی تقریباً، ساری بقایا بھرتی۔ اچھا، باقی بھرتی آ، ایتھے بند وار تک آ جانا نا، آہ بند وار لگا ہویا، آہ جیہڑا سینٹر چ۔ ایہہ سیم سیم آ اودھر، ایدھرلی دو۔ نئیں، سیم سیم تاں ہیگی آ، اوداں میں کہیا وی بند وار لگا تاں کر کے۔ ایہہ بند وار دے سینٹر چ آ گیا جی، اس کر کے آپاں بند وار تک تاں پے نئیں بھرتی، جتھے آہ پیپ لگا ہویا، پیپ دے تھلے تک تقریباً۔ اتوں تک آ بئی؟ اچھا، لو جی، پیپ دے اتوں تک بھرتی آ۔ پیپ آپاں سٹ کے نا اگلا اک ہور لا کے ایں نوں کڈھ دینا۔ ایتھاں سوچیا ہویا وی آپاں نا اک کھالی بنا لاں گے، ایں لمی کر کے اوہ تک، اوہدے اتے لا داں گے درخت، تاکہ اگلے بوہے دے اگلے پاسے وی چھاں رہوے، تاں ماحول چال جیہڑا سوہنا وی بن جاوے۔ تے ایدھر ہن میں تہانوں وکھاؤن لگا جیہڑا کندھ the design ہو گیا ریڈی۔ اگے ایتھوں احمدی لنگھیا، کرمی لنگھیا سی، کیہڑا کہندا لیکاں ماری جاندے آ؟ کرمی سی۔ لو جی، ماشاءاللہ، دیوار ایدھروں نا گروو لگ گیا پراپر۔ اصل دے وچ اس ڈیزائن بناؤن دا مقصد صرف اینا کو آ کہ اپنا جیہڑا گھر اے نا، اسیں اس حساب نال تھوڑے ڈیزائن کیتا وا کہ یار، ڈیزائن تاں چلو آپ ای ماڑا چنگا جداں کہ جنی کو مت ہیگی اس حساب نال کہ سارا چورس آ۔ گولائیاں دے وچ اپنے گھر چ کتے وی کم نئیں ہویا۔ سو تاں کر کے اسیں سارا ای چورس رکھیا۔ دروازے دا جیہڑا اپنے دا، اوہنوں کی کہندے آ، ہے ڈیزائن، اوہ وی تھوڑا جیہا گروو وجے ہوئے آ، لمبائی دے وچ آ، چورس آ۔ تاں کر کے آپاں ایہہ وی چورس تے گروو مار کے ای دیوار نوں کیتا، ورٹیکل تھوڑا جیہا رکھیا اوہنوں۔ میں کہیا تھوڑا ڈیٹیل دے دیواں۔ تے ایتھے ہیگے جی اپر پلر، ایویں اگے وی دسیا ہویا۔ اک چیز ہن میرے کول جیہڑی، مطلب سٹارٹ دے اتے جدوں آپاں کم سٹارٹ کردے نا، سانوں اکثر نئیں پتا ہوندا، پتا کی کسے نوں وی نئیں پتا ہوندا، ہمیشہ ایکسپیرینس آؤندا کم کرا کے، کم کر کے۔ جدوں تسیں آپ اک ادھی واری کوئی کم کر لینا یا کروا لیندے آ، تہانوں بڑا پتا لگ جاندا۔ جیہڑی جیہڑی چیز ہوئی جاندی آ، مینوں یقین منو، کافی حد تک آئیڈیا ہوئی جاندا، اندازہ ہوئی جاندا کہ کیہڑی چیز کداں ہونی آ۔ ہن میں ایتھے گروو مرا لیا، میرے اتے کتے نئیں وجے ہوئے۔ جے کسے ویر نے ایداں دے گروو کندھ تے مراؤنے ہون تاں میری اک گل لازمی ذہن چ رکھیو، ایداں چھت دے اتے اے نا، ایداں ایتھے لازمی گروو یا کوئی ڈیزائن بنوایو۔ ہن میں نا تہانوں صحیح دساں، میں کل ابو نوں کہیا، میں کہیا وی یار چلو کم تاں لما ہوئی جاندا، میں کہیا یار وی اوہ جتھے نا 2-2 فٹ جگہ جیہڑی آ اتوں چھت دے ہے نا بنیرا جیہڑا، اوتھے 2-2 فٹ گروو مرا لین دو مینوں ایداں سارے چار چفیرے، اوہ پرے وی تے ایدھر وی، تاکہ سوہنے لگن۔ ابا کہندا کم نبیڑ لین دے، ہن جان چھڈا لین دے مستریاں توں، نہ نویں رپھڑاں نوں پا۔ میں کہیا چلو ٹھیک اے، میں چپ جیہا کر گیا۔ لیکن جے اللہ رکھے خیر، مینوں مل گیا موقع، کوئی چار چھلڑ جڑ گئے، رب پیسے چار دیوے ہور، ہن پیسے مک گئے، میں تہانوں صحیح دساں، چار چھلڑ ہور جڑن تے آپاں نا ایہہ کھڑکا دینا کم۔ کیوں جٹو؟ کہندا پیسے مک گئے۔ میں کہیا ہن جیہڑی سدھی گل آ، میں کہیا دس دئیے ہن۔ ٹھیک، ہن پتا لگ ای گیا وا۔ اوہنے کہیا وی اوہ میں اگے ریل ویکھن ڈیا سی، کہندے وی جیبھ جیہڑی آ، زبان آ، نک نال لگدی اے۔ اوہنے کہیا مستریا نک نال لگدی، اوہنے کہیا میں متھے نال لگن لا دوں گا۔ ساڈی لگ گئی متھے نال ہن، ٹھیک اے جی۔ سو اس کر کے بھائی ظاہری گل آ، اللہ سوہنا کرم کرے، خیر کرے۔ بڑا شکر اے فیر وی رب دا جتھوں تک آ گئے آں۔ تے موسم ایدھر تھوڑا خراب آ، اللہ خیر کرے جی۔ مینہ مونہ دا کوئی چانس بندا وا تے رب سوہنا تاں وی رحمت دا پاوے، جے نہیں بندا تے تاں وی ٹھیک اے۔ ماڑا موٹا تے چنگا ای آ، ساڈا ویہڑا ٹوٹا جا، سیمنٹ پوانا۔ تسیں وی سیمنٹ پوانا وا؟ مستری لبھدا نہیں پیا۔ لبھ جوگا مستری۔ اصل دے وچ پت ساریاں لوکاں نے مکان شروع کیتے آ۔ اصلی دا ابا لا لینا میں۔ لالا کی کہندا؟ اوہنے اج شام نوں آؤگا۔ اچھا، شامیں پاؤنا سیمنٹ؟ نہیں، نہیں۔ ہاں، ہاں۔ اوہ سویرے۔ اوہ ایسٹیمیٹ لائے گا آ کے۔ سویرے تے پرسوں لانا۔ اچھا، 2 دن لاؤنا وا۔ کم رہندا کی کی تہاڈا؟ دو کو دیہاڑے لگنیاں تے۔ کم کی رہندا وا؟ ٹیوب ٹوب رہندی تے پلستر وچ رہندا۔ تھوڑا لما کم آ۔ چلو، اللہ خیر کرے گا، کوئی نہیں۔ لو جی، اللہ خیر کرے، بارش جو وی نظام آ، اک واری رب آپدی رحمت دا پاوے جے پاوے تے اول تے نہ پاوے۔ موسم ہو گیا سوہنا، بس تھوڑی دیر دے وچ آپاں نا سیلے سولے پٹدے آں، مال نوں پاؤندے آں باہر تک۔ یار، ایہہ آپدا نا جیہڑا سدھا پدھرا ہون، کھان پین، موسم ٹھنڈا وا، سکون نال کھا جان گیاں، رج جان گیاں۔ اپنا کم آ، مین مقصد کم دے نال نال وی سیوا جیہڑی اے نا، مطلب جنے دن وی اپنے لیکھاں دے وچ یا اپنے بھاگاں چ آئی آ وی آپاں کرنی آ، آپاں تن کے کراں گے انشاءاللہ۔ باقی جٹو، کیویں لگ رہیا یار تینوں آہ؟ توں دس آ ماڑا جیہا۔ ایہہ رنگ ہویا، چس وجوگی۔ ہے نا، چس وجوگی نا، مینوں وی لگدا وی سواد آؤگا۔ اللہ خیر کرے۔ باقی تسیں نا مینوں جنے وی ویکھدے پئے ویر، ساریاں نے کمنٹ کر کے دسنا کہ آہ جیہڑا ڈیزائن آ، ایہہ تہانوں کس طرح لگا تے کداں لگ رہیا، کہ سوٹ کروگا۔ تسیں ساریاں نے کمنٹ کرنا آپدا لازمی۔ بھئی ماشاءاللہ پٹھے پُٹھے پے گئے، آ گئے بنے۔ آہ مجھ وی لیا کے بنھ تی آ تے ایدھر پٹیا گیا سائیلج تے چک کے سٹیے اندر۔ موسم ماشاءاللہ بڑا زیادہ پیارا تے خوبصورت ہویا پیا۔ کپڑے کپڑے بدل آندے آ، کم والے پا لئے۔ میں کہیا وی یار نا، نالے میں کہیا موسم ٹھنڈا وا، ٹائم تاں کوئی نہیں ہلے ہویا ایڈا، لیکن میں کہیا ٹائم نال پٹھے پا دئیے۔ مال ہن سکون نال باہر کھڑوتا، گاواں کھڑیاں، میں کہیا سکون نال کھا لین گیاں۔ تے ایدھر ماشاءاللہ بطخاں پھردیاں پئیاں، اوہ اودھروں پھردیاں آئیاں وی ہیں۔ ایہناں نے ماشاءاللہ نواں کم پھڑیا آہ کھالے تے، تے اوہ سامنے کھالے تے۔ جے اوہ چلدا ہووے اوتھے، نہیں تے آہ ایہدے وچ تاں پانی ہوندا۔ ایہہ سرکاری کھالا جیہڑا پچھلا اپنا، چھاں وی ہوندی آ تے سکون نال بیٹھیاں رہندیاں۔ ہاں وی چوری، مگرا کڈا کی آ، سویر والا کہ ماڑا ای آ؟ ہیں؟ ہاں، ماریں نہ بس۔ تھلوں نا سارا کھرچ کے، آہ سوہنا بڑا سارا اکٹھا کر کے مٹی نہ بس پاویں تے مگرا تھوڑا وڈا کر لویں، ٹھیک اے؟ چل۔ ایہنوں بوہا کھول۔ لو جی، آہ پے گئی کھرلی چ ایس مگرا۔ ہن اتے سٹ دینا ہرا، اس توں بعد فیر ہونا چل سو چل آپاں۔ اج بندہ ہووے نا، دھپ ہووے، تے کہندے ہوندے اندرلا کم کریے، ہوا آئی کے دل کہندا باہرلا کریے۔ میں وی کہنا پیا گوہا تسیں چکو۔ نہیں، گوہا تیری ڈیوٹی آ۔ ہلے پٹھے وڈھن والے آ۔ پٹھے وڈھ لینے، کوئی نہیں۔ لوسن وڈھنا جی گھوڑی واسطے، پہاڑے واسطے۔ اس توں بعد جیہڑا سویرے چک کے لیاؤنا وا، پٹھے چک کے لیاؤنے جیہڑے سویر واسطے، اوہ وی ہلے وڈھنے آ۔ اوہ مینوں لگدا وی مینوں وڈھنے پینے آ، کیونکہ میں داتر بڑا سوہنا چلا لینا۔ داتری والا کم اوکھا ذرا۔ داتر چل ای جاندا۔ داتری والا سچی بڑا اوکھا کم۔ اودھر پے گیا تے آہ رہ گیا۔ ہیں؟ اچھا، اودھر جیویں پٹھے نہیں ہوندے، سارا اینوں آ گیا ملبہ۔ ایداں ای آ۔ کوئی نہیں، خیر آ۔ ٹوکے گیا جی باپو لین۔ ٹوکے اپنے خراب ہوئے سی تھوڑے، اوہ چنڈاؤن والے سی تے مستری نوں دے آندے سی سویرے کھول کے 10-11 وجے۔ تے ہن باپو گئے آ لے کے چنڈاؤن واسطے۔ لو جی، چاہ آ گئی اپنی۔ تے ایدھر صائم صاحب نے بھائی مجھاں نواؤنیاں شروع کر تیاں، مجھ تے کٹا تے باقی پانی۔ ہوا تیز آ تے بدل چڑھیا ہن ایدھروں چنگا ستھرا جیہا ہو کے۔ اللہ کرے خیر۔ تے گوہا اپنا گیا ماشاءاللہ چکیا۔ چاہ میں کہیا پی لئیے تے آپاں نکلیے پٹھیاں والے ٹک نوں، تاکہ پٹھے جا کے وڈھیے۔ ٹھنڈا وا، جے رب نے موقع دتا تے موقعے دا چکیے فائدہ۔ کیوں سیمیا؟ مینہ آ گیا تاں نقصان ہو جانا۔ کداں؟ وڈھے وی نہیں جانے۔ بعد چ نہیں نا وڈھے جانے۔ ہاں، پہلاں پہلاں وڈھ لینا، آواز ہن مے بی گھٹ آؤندی ہووے۔ پت آپاں وڈھاں گے تے چکاں گے، ہیں؟ نئیں، لوسن میں وڈھ تا بھائی، لوسن وڈھیا پیا جی ہن گھوڑی واسطے۔ ہن ایہدے واسطے نا صرف کترن والا رہ گیا وا۔ ابو لے کے آؤندا ٹوکے تے اس توں بعد آپاں کتردے آں۔ کملا ہویا۔ لو جی، ایدھر پٹھیاں والے ٹرک چ آ گئے تے ٹرک پتا نئیں کدھر نوں تریا جاندا وا تے ایدھر وڈھی جاندے آ۔ واہ، ہاں جٹو۔ او، ایدھر کدھر آ گئے؟ بھائی، پرانا طریقہ۔ اج 5 توں 7 سالاں بعد داتری نال پٹھے وڈھن لگا۔ میں داتری نال کدے پٹھے نئیں وڈھے، داتر ضرور برشن چلا لئے، برشن دے وچ چلا لئی دا سردیاں دے وچ۔ گرمیاں چ پٹھے 5-7 سالاں بعد وڈھن لگا تے بڑا جگرا کر کے آیا، موسم ٹھنڈا کر کے۔ تے ایہہ پرانا طریقہ، مے بی جیہڑے ویر بھرا ویکھدے آ یا جیہڑا وڈھدا رہیا ہوؤ گا، ایہہ بنایا ٹک، ٹک بن گیا نا ہن۔ ہن ایں نوں پرے نوں لاہ دوں گا۔ آسرا رہندا بندے نوں وی اینے کو رہ گئے آ۔ جدوں ہوئیے نا ایں نوں شروع، ٹھیک اے، اودوں نئیں پتا لگدا وی کنے وڈھنے، نا دل دے وچ من پرچاوا ہے نئیں گا۔ ایدھر تے جھولا ای بنایا کول۔ اوہ ایہہ میں ایتھوں ہن اوہ وٹ تک چل جانا نا، وٹ توں فیر پرے نوں ویکھوں گا، جے پورے ہو گئے تاں ٹھیک آ، کوئی پنج ست پنڈاں ہو گئیاں، ٹھیک آ، نئیں تے فیر اک ٹک رکھ لوں گا۔ ٹک رکھ کے آسرا رہندا وی یار تھوڑا جیہا کم لاگے لگ گیا۔ تے باقی وڈھی جاندے آ۔ تسیں دانے سٹن چلے آ؟ دانے سٹن۔ سٹ آؤ دانے تے بس اوہنی تہاڈے آؤندے آؤندے انشاءاللہ میں لمے کر دینے۔ اج 7 سالاں والی کسر کڈھنی آ، میریاں راتیں ہڈیاں تاں جیہڑیاں دکھنیاں دکھنیاں، پر اج ویکھن والیاں نوں سواد آیا ہونا وی میں پھسیا اج، ہیں۔ اج سارے ویراں دا نا اعتراض جیہڑا مک گیا ہونا جی، ڈیرے والا کم نئیں کردا، ڈیرے والا کردا، اج سامنے کیتا وا۔ اج مطلب زیادہ کیتا، مال ڈنگر تاں چلو گھٹ کردے آپاں۔ نئیں ہٹ سکدا، نئیں ہٹ سکدا، نئیں ہٹ سکدا۔ اج بڑے چاء چڑھیا، اک چاء ایہنوں چڑھیا، اک میری بےبے نوں چڑھیا چاء اج۔ راضی ایں؟ او میں ویکھیا پیو لوسن وڈھ رہیا اے۔ میں کہیا سنا، اوئے ہوئے ہوئے۔ سوانیا بڈھے ہو گئے آ۔ میں اوہ نئیں نا کیمرہ، پٹھے وڈھن آیا جوان، اوہ نئیں۔ اوئے میں وکھاتا ایہہ۔ کی اے؟ آ چراں ماردا پھردا پٹھے وڈھن۔ اوہ پتا کی اے، چر تاں ماری آ ویر، یار بندہ بن جا۔ میں اگے دسیا وا، ایہہ پرانا سٹائل آ وی میں تھاں ویکھدا وی دل نوں، من پرچائی جیہی ہو جاندی آ۔ پتا نئیں جھریاں ماردا پھردا وی کتے چھٹ جے، کتے چھٹ جے۔ چھڈنی نئیں، وڈھنے پینے آ پت۔ یار وڈھوں گا یار۔ آ ویکھ توں پٹھے وڈھن آیا، بانہواں وائیں نا آوے، آ بانہواں چاڑھیاں ہوئیاں۔ او یار پچ لگ جاندے، تینوں بہتا پتا۔ لگدے۔ وڑ گئے تیرے چریاں وڈھدے مر گئے، تیرے پچ لڑ جاندے آ۔ لو جی، سمانا آ گیا وا۔ میں نا اگے ڈیکن ای ڈیا سی، سوچن ڈیا سی، میں کہیا اللہ کرے خیر۔ یار ٹک جا ہن، منیا اسیں پھس گئے اج۔ نئیں، منیا اسیں اج پھس گئے آں۔ او بھائی میں وڈھ کے آیا واں، میں وڈھ کے آیا واں گھوڑی واسطے پٹھے۔ صرف اور صرف نا اوہ پہاڑا پاؤنا تھوڑا جیہا، باپو صرف اوہ وڈھدا پیا۔ باقی بھائی میں وڈھ کے آیا۔ بابا توں ایہہ کہندا پہاڑا پاؤندا، اوہ وڈھنے آ، کتے ایہہ کہندا وی خرگوشاں واسطے تھبی وڈھنی آ۔ فیر؟ بہانا تاں توں ہور جھوٹا لا لینا سی۔ او نئیں، سچی پہاڑے واسطے وڈھنے آ۔ موسم چیک کر آ۔ ایہہ رب نے مقدر میرے جگائے آ۔ او جگائے نئیں، ایہہ موسم ایداں آ۔ آہ نہا دھو کے پھرن والا آ۔ ایہہ میں چریاں وڈھی جاندے آ، رگڑیندے پھردے سویر دے دوویں پیو پت، ہیں۔ اوہ فون کیتا، لڑی جاندا میرے نال فون تے۔ کہندا بندہ دے لبھ کے۔ بندہ دے، اوہنے کہیا میں ہن دھاراں کڈھنا وا، تیرا ٹائم کوئی نئیں۔ میں کہیا میں ہنے آیا گھروں، میں تاں بڑا غصے کر لیا۔ کوئی نئیں، سارے بڑھے لڑدے ای آ۔ میں جیہڑی چا ساہ آئی آ۔ اوہو۔ اللہ کرے معاف، رب کسے تے ایہہ ٹائم نہ لے کے آوے۔ ایہہ کتے پے جاوے مینہ۔ اوئے نئیں یار۔ سویرے۔ اوئے ہوئے۔ جیہڑے بندہ لین چلے آ تے اوہ کہوے میں آؤں گا پرسوں نوں۔ ہاں۔ تے تسیں پاؤ سویرے مینہ چ پٹھے۔ کوئی رولا نئیں۔ تے میں کہندا آہا۔ مینہ چ سگوں زیادہ سواد آ۔ سویرے گرمی نہ ہووے، دھپ نہ چڑھ آوے۔ میں کہندا 12 وجے تک سیکا لگے اوہدے بھار دا۔ اللہ معاف کرے۔ 12 وجے توں بعد مینہ پوے، تہانوں دو طریقے نال رولے۔ لو جی، آہ حساب لا لو زمانے دا، ایداں دا یار ہووے تاں دشمن دی لوڑ کوئی نئیں۔ تہانوں پتا لگے جدوں آ جانے نا ملازم، جدن آوے۔ ہاں ہاں۔ تسیں کہو وی توں ای ساڈا ملازم، توں ای ساڈا پیر آ۔ میری اک گل سن، اک عام جیہی آپاں گل کردے آں اج۔ ایہہ چھوٹا جیہا، چل گل تاں چھڑ پئی آ، گل چھڑ پئی آ۔ میں کہیا ہن ایہہ نا تھوڑا جیہا تبصرہ اس گل دے اتے ہو جاوے، گل کر لئیے، تھوڑا جیہا گلاں کلیئر ہو جان۔ عثمانیا، اک دو ویر بھرا کہندے آ وی رولا سارا کیمرے دا، کہ تسیں کیمرہ ماردے بندے تے، تے تاں بندہ بھج جاندا۔ ہن سن اگلی گل، ناصر بھا نے بندے رکھے آ، سارا دن اک کیمرہ نئیں، تن کیمرے چلدے، چار۔ ٹھیک آ جی۔ وقار کولے آ، ماشاءاللہ بڑی دیر توں آ سارے، اوتھے وی کیمرہ چلدا، سگوں ایتھوں توں بہتا چلدا، ٹھیک آ۔ ہور وی بڑیاں تھاواں وا، بندے ویسے ای زیادہ چلو پسند کردے ویڈیوز وغیرہ نوں بناؤنیاں، بنواؤنیاں، ہے نا، سارا کجھ۔ کیمرے تے کیہڑی توپ لگی آ جیہڑا بندہ بھج جاندا کیمرے توں؟ ہن توں گل دس ہن۔ کیمرے نال اک ڈانگ لگی اے بھائی، تسیں جدوں کیمرہ کڈھدے تے وجدی ایتھے۔ ہاں، کجھ ایداں دا حساب آ۔ ایتھے وجدی آ تے فیر اوہ ڈگدا اے۔ اوہ کہندا وی نئیں بھائی۔ ہاں۔ ایہہ چیز بارے۔ چوہدری پتہ کی اے، ایتھے بندہ پتہ کیوں نئیں اینا تکدا؟ بندہ تکدا نئیں، بندہ ہو جاندا ایتھے کلا تھوڑا جیہا۔ ایتھے بندہ چاہیدا وا۔ میں بندہ، اک منٹ، اس گل نال میں کلیئر کر دیواں۔ میں بندہ بھالدا کیویں دا واں؟ پرانا میں کاہتوں کہنا وی جیہڑا پچھے کم کر کے گیا اوہو ای آوے، نویں نوں کاہتوں زیادہ ترجیح نئیں دئی دی؟ کیونکہ پرانا ایتھے ہنڈ جاندا، نویں بندے نوں ٹکنا ایتھے ویسے ای اوکھا، کیونکہ آلے دوالے پھیرا پھرن نوں تھاں ہے نئیں۔ جنتا ہے نئیں گی، مشکن نوں تھاں کوئی نئیں گا، کدی ایہدے تھڑے تے کدی اوہدے تھڑے تے، اوہ نظام ہے نئیں گا۔ ہاں۔ میرے اک ہن جیہڑا ملازم آ، میں تینوں دسدا۔ دسیا سی، بندے پچھدے سی، 4.5 لکھ ہیگا کہ بھج گیا۔ اوہ ہیگا تے پرسوں نا اوہنوں میں ایداں ماڑا دبکیا، کسے کم توں پٹھا کرن ڈیا سی۔ ہاں، ہاں۔ تے اوہنے مینوں گل کیتی تے مینوں اندروں ہلا تا قسمے، تے اوہنوں میں تھوڑا جیہا دبکیا نا اوہ سارا۔ ہاں، ہاں۔ تے میں غصے بالکل ایں بہہ گیا منجے جا کے، تے اوہ ایں دیکھاں دے میں کری۔ کہندا، "چوہدری عثمان؟" میں کہیا، "ہاں جی۔" کہندا، "توں اوہی اے نا، اینا کو ہوندا سی،" کہندا، "میں تینوں چک کے سکولے لے آندا ہوندا سیگا۔ ہاں۔ تے توں کہندا سی میں نئیں جانا، تے میں تینوں توڑ چھڈ کے آندا سی۔" توں یقین جان وی اندروں نا، اوہنے پتہ نئیں وی اوہنے شرم دوائی آ۔ شرم ای دوائی آ۔ اوہنے طعنہ ماریا کہ اوہنے مینوں احساس کرایا وی توں، تے اوہ کہندا وی ہن ویکھ لا فیر توں چوہدری بن گیا۔ اچھا، اک عثمانیا ہور گل۔ ایہہ بندے تکدے بھراوا ایداں ای آ، ڈیلڑے نوں میں کہنا روپیہ کوئی 2-4 لکھ بھر۔ میں ہن بھائی، میں مکاناں نوں ہتھ لایا وا، یقین من 9 مہینے ہو گئے، 8۔ نئیں تے یقین من جا، میں بھر دینے سی پیسے، پیسیاں دا رولا نئیں سی۔ توں گل نہ مینوں سنا، توں اٹھ، اٹھ کے نئیں، توں لمبی کر لا، مینوں پٹھے وڈھ لین دے۔ آ جا، آ جا۔ سن، سن۔ بناں پیسیاں دے بندہ رکھ لیا قسمے مہینے اک واسطے۔ اچھا۔ بلال دے تے لقمان دے، میرے بھراواں دا ویاہ سی، وڈیاں نوں تاں اوہناں دے ویاہ دے۔ اللہ دی سونہہ، ولیمے والے دن بندہ بھج گیا۔ توں سوچ وی ولیمے والے دن بندہ بھج گیا تے کی بیتی ہوؤگی ساڈے تے۔ مینوں پتہ لگ گیا۔ لوکی روٹی کھاندے ہونے تے عثمانا پٹھے پاؤندا ہونا۔ میں بھائی اودھر کدی ایدھر نوں بھجاں، کدی اودھر نوں بھجاں، دھاراں کڈھنا، فیر اخیری اک بندہ دستی پھڑیا، اوہنوں میں کہیا، "یار، 2-4 گھنٹے پٹھے پا دئیں، روپیہ 1000 لے لئیں۔" اوہنے کہیا، "ٹھیک آ۔" اگلے دن چوہدری ہونیاں دے اوہ کی مکلاوا ہوندا نا دوسرے دن۔ ہاں، ہاں۔ میں کہیا، "مکلاوے دے بھائی بعد چ جانا، پہلے پٹھے وڈھاؤنے آپنے نال۔" اپنے کول نئیں وڈھ ہوندے دو ریڑے پٹھیاں دے۔ اچھا، اک گل ہور، اک گل چھوٹی جیہی ہور۔ بائی کجھ کمنٹ سی، کہندے بائی وی پیسے ودھا دیو بندیاں دے۔ عثمانا، ڈیرے تنخواہ 18 توں 20 چلدی آ؟ ڈیرے تے تنخواہ چلدی 15,000۔ 17,000۔ 17,000، 18,000۔ بس، سن، اک منٹ۔ میں 25 دنا رہیا واں۔ تے ایہنے وسیم نوں 25,000 دتا اے۔ اگے چل، میں یقین منو، ہن میں نا صفائیاں نئیں دے رہیا، میں صرف گل کلیئر کر رہیا کہ میں وسیم نوں 25,000 روپیہ دینا رہیا۔ پہلاں وی جیہڑا بندہ وسیم رکھا کے جاندا سی، اوہنوں 25 ملدا۔ علی نوں وی میں 25,000 25,000 دینا رہیا۔ علی نوں میں 27 آفر کیتا۔ ساڈے ڈیرے تے لوک کہندے آ، تسیں بندہ خراب کردے آ، دو گھر آ، عثمانے کے تے اسیں، کہ تسیں تنخواہ بہت ودھا دینے بندے دی، فیر اس توں بعد عیاشی ودھا دینے بندے دی، آ سموسیاں، پکوڑیاں، جلیبیاں والیاں۔ ایہہ اصول آ اپنا دا۔ سویرے آنا، چاہ پیانی آ، مڑ کے پٹھے کتر کے 9 وجے نوں مٹھی لسی کر کے پیانی۔ نہ کسے دے گھروں مٹھی لسی لبھے، ہاں۔ نہ کسے دے رہوے۔ ہاں۔ اوہ بڈھا ہو گیا، اوہدا پیو، اوہدا وڈا بھرا، اوہدا آپ اوہ، اوہدے بھتیجے۔ اوہ کہندا ہوندا چوہدری، اوہدا منڈا ایڈا سارا۔ میں اوہنوں کہیا، میں کہیا، "یار، ایہنوں پڑھا لا ہجے دو چار جماعتاں۔" ہاں، ہاں۔ اوہ ہے نئیں کم تے لوا، میں کہیا، "دو چار جماعتاں پڑھا لا سا۔" اوہنے کہیا، "نئیں چوہدری، پاؤنے پٹھے تہاڈے ای آ۔" میں کہیا، "ایہنوں کم سکھانا آپاں، ہاں۔ پٹھے نئیں اکو پاؤنے۔" اوہنے کہیا، "نئیں چوہدری، اسیں کتے رہ ای نئیں سکدے تیرے توں بنا۔" اچھا، اک ہور دس، جیہڑا بندہ اپنے کول جاندا اے، مڑ کے آؤندا اے؟ مڑ کے اوہنے ایتھے ای آنا اے۔ وجہ؟ وجہ اوہدی ایہی، اوہنوں اسیں کردے ای اینا خراب آ وی نہ اوہنوں مٹھی لسی دیوے، نہ تاں شام نوں لسی دیوے کوئی، مٹھا من نئیں دینا۔ اسیں اوہنوں پیکج لوا کے دینا۔ چاہ اوہدی مرضی۔ ایہہ وی نال آ، ایہہ وی نال آ، ایہہ میں سارا کجھ کردا یار میں۔ ایس قدر خراب کرنا وی ساڈے نال لڑ جے چل جاوے، غصے ہو کے چل جاوے، کسے گل توں رولا بن جاندا بندیاں وچ۔ مینوں اوہ چل جاوے۔ مزمل نے کہیا وا، مزمل نے کہیا 3 مہینے میں لاؤنا، میں آؤنا۔ پر میں بھائی نہیں، اوہنوں کہیا تے نہیں آؤنا۔ اچھا۔ میں ایس گل تے ہن ایس ٹائم پکا واں، یقین منو، باہواں چڑھائیاں ای تاں واں، نہیں تے میں بندہ لے آؤنا سی اج سویرے ای۔ باہواں چڑھائیاں ای تاں واں، بندہ لبھنا، پکا لبھنا، نہیں تے پٹھے ای آپ پاؤنے آ، یقین من جا۔ جو مرضی گل آ بھائی، 3 مہینے واسطے بندہ آ رہیا، میں کہیا 3 مہینے لئی بندہ نہیں چاہیدا، بندہ چاہیدا سال 1.5 سال واسطے۔ آؤنا جیہنے، میں پیسے بھرن نوں تیار آں، بھاویں مینوں سکوٹی نہ ویچنی پوے۔ اے سکوٹی نہیں ہے، یہ میری پارو ہے۔ اچھا، مزے دی گل آ، کڈا توں راضی آ، مینوں پٹھے وڈھ لین دے ہن، بندے دا پت بن جا۔ آ میری چر خراب ہو گئی ساری دی ساری۔ چر ویکھ توں رکھی، جیویں سپ رڑھیا ہوندا ای۔ ایہہ پٹھے وڈھن آیا، ایہہ تھبے توں چار وڈھنے آ۔ یار، جنے وی وڈھنے، ماڑا بندہ میں۔ شکر آ رب دا، سیالے رب نے دے دتا، نہیں تاں میں تے رڑھ رڑھ کے مر جانا سی ایتھے۔ اج کتے پیندی نا گرمی قہر دی، 12 وجے دی، مڑ کے پیندا مینہ۔ تے آہ کھڑو کھڑو کے وڈھدا، پتا لگ جاندا۔ کھڑو کھڑو کے، تے توں مینوں کہنا سی، "چوہدری، بندہ لبھ بھاویں 50,000 دے، جان چھڑا، مر گیا میں۔" تیرے ویاہ تے بھج گیا بندہ فیر۔ اللہ دی سپرد پاواں گے جٹا، کوئی نہیں۔ لو جی پٹھے ہن نہیں، میں اوہ پہنچ گیا، ہن میں ایدھروں ہتھ رکھنا ایہنوں، ایتھوں تک آ گیا۔ لیا پانی لیا چوہدری، دے پا کے۔ دے، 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 بہت پٹھے وڈھے آ، بہت پٹھے وڈھے آ۔ یار۔ آ کے ڈگا ایہدے اتے، مینوں پانی پیا دے سیمیا۔ سیم نے وی اک لوسن لیاؤنا، اوہنے کہیا، "بھراوا، جے پانی پی لا، جے لوسن لے آ۔" ایہہ کم کر لا، ہوندے آ کماں دے کم دن۔ اچھا، تیرے نال وی ایداں ہوندی نا گھرے؟ ایداں ای ہوندی، آپاں کرنا ای آپ ہوندا، اپنا پتا کسے نے نہیں کرنا۔ توں نکا نا ساریاں توں۔ ہاں، اپنا پتا اے، حاجی باہر ہوندا اے، دوسرا وی باہر ہوندا، آپاں کرنا ای کرنا۔ لو جی، پٹھے وڈھن تے آ تے دھاراں دا ہو گیا ٹائم۔ تے دھاراں کڈھن گے باپو تے سیم، جٹو تے باپو۔ سیم نہیں، سیم ایس ٹائم ہوندا کم سیم دا آ جو ککڑ شکڑ ہر شے تاڑنی آ۔ سیم نے کلوزنگ کرنی۔ ہاں، سیم نے کلوزنگ کرنی تے سمانا آیا ہویا وا۔ شغلے نے ویکھ لیا واہوا سارا، ہن لین آیا مینوں ایہہ، میں چلاں ایہدے نال۔ سو ایہدے نال ای کم اج چوہدری گلاں گھٹ ہوئیاں تے کم ہویا اج بہتا۔ چلو، ایہہ وی اعتراض مکے کئیاں بندیاں دے وچ ہیگے وی تسیں گلاں بہت کردے آ، کم تھوڑا۔ کم تھوڑا کردے آ۔ اج کم والی نکلی دھس بھائی۔ ٹھیک اے، مطلب ساڈے حساب نال جنا کم آ۔ باقی ویکھدے بھائی سارے بھا ناصر دا، وقار دا ولاگ ہے نا، سو اوتھے ڈیفینیٹلی کم بہت زیادہ ہوندا کیونکہ مال ڈنگر بہت زیادہ وا۔ مال ڈنگر زیادہ اوہناں دا۔ سیٹ اپ وی وڈا وا، فارم سسٹم آ تھوڑا جیہا، اپنا فارم سسٹم تھوڑا گھٹ آ تے ایس کر کے کم تھوڑا ویکھن نوں گھٹ ملدا وا یا لگدا ہوؤگا تھوڑا گھٹ کم آ، لیکن ساڈے واسطے ساڈا یعنی کہ جڈا کہ فارم، اوس حساب نال ساڈا کم بہت زیادہ وا۔ مطلب آپدے کم چ کمی نہیں ہے۔ ہاں۔ لیکن کم ساڈا پورا وا، لیکن اوہ تہانوں یعنی کہ اوہدے وچ مال ڈنگر بہت زیادہ دکھدا اے، ہاں۔ ایہدے وچ مال ڈنگر تھوڑا دکھدا اے۔ ہاں، ہاں۔ بس ڈفرنس اینا کو ای آ۔ بس۔ کم تقریباً سیم ای اے۔ کم سیم ای ہوندا وا، بس دیکھو، نہ ویاہ نہ فوتگی مال ڈنگر والے بندے واسطے۔ ساڈے کول جے مال گھٹ آ نا، میری گل سن، اپنا کنٹینٹ ہیگا یعنی کہ سارا فارم دا ای۔ ولیجر دا کہہ لو وی پنجاب دا دیسی جیہا۔ ہاں، ہاں۔ جے ساڈے کول مال ڈنگر گھٹ ہیگا نا، ساڈے کول اونا کو کنٹینٹ دوسرا وی ہیگا، ساڈے کول ککڑ شکڑ رکھے۔ ہاں، باقی ایہہ نظام بہت زیادہ۔ 50-50 دوناں پاسے، ساڈے کول 100% نہیں ہیگا، ہاں۔ لیکن 50 اوہ ہیگا، 50 اسیں ایہہ چکیا آ۔ ہاں۔ ایس کر کے ساڈا ولاگ وی اچھا ہوندا آ، سپورٹ کرو، انشاءاللہ آواں گے کم۔ اللہ خیر کرے۔ نہیں یار، کوئی چکر نہیں گا۔ کم کار آپاں دیکھو، آپاں سکرپٹڈ تاں عثمان صاحب کردے کچھ نہیں۔ ساری کوئی سکرپٹڈ نہیں ہوندی۔ جو ہو رہیا سارا سامنے ہو رہیا۔ ٹھیک اے، اوہنے کہیا وی اوہ کی اوہ میرے تے ہوندا وا، شربت تہاڈے سامنے بن رہیا۔ ہاں۔ ہیں، آپ وی پیو، آپدے بچیاں نوں وی پیاؤ۔ ایہہ اکھاں دے سامنے بن رہیا، چھوٹا گلاس 10 روپے دا، وڈا گلاس 20 روپے دا۔ ہاں۔ آپ وی پیو، آپدے بچے نوں وی، جیہڑا پی گیا، پی گیا، جیہڑا کھڑا سنگی گیا، اوہ ویہلا رہ گیا۔ ہاں، تے لو جی، ہن دیو اجازت ولاگ دے وچ، ملدے آں سویرے اک وکھرے ولاگ چ۔ تے کم دی تقریباً ایسے روٹین نال، جے مینہ نہ پیا تے، جے مینہ پے گیا تاں فیر سویرے تسیں شغل ویکھیو ایتھے بندا کی آ۔ فیر تگڑی روٹین ہوؤگی، تگڑا نظام ہوؤگا۔ ہاں، باقی ہن ویکھو کیہڑا بندہ دعا کردا سویرے مینہ دا۔ باقی ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ تے آپدے ویلیوایبل کمنٹ لازمی کریو، کیونکہ تہاڈے کمنٹاں دی بڑی زیادہ لوڑ ہوندی۔ ہن دیو اجازتاں، بہت سارا پیار، رب راکھا۔